بسم اللہ الرحمن الرحیم۔ خصوصی خطاب واسطے دعوت دیاں گا حضرات حافظ عبدالرؤف یزدانی صاحب کمو پیش 10 سال بعد کوٹلی ریبو بکر دے اندر آئے نے انشاءاللہ اے جڑا وقفہ 10 سالہ دا ہے آج یزدانی صاحب سارا پورا کر کے جان دے انشاءاللہ۔ نعرہ تکبیر، مزہ نہیں آ رہا یار، میں تو کہاں گا سارے ساتھی ایک باری کھڑے ہو جو، نیند جڑی ہے نا وہ ساڑھے تو دور ہو جائے گی، کھڑے ہو کے نعرے دا جواب دیو۔ محمدی صاحب کیمرہ کماؤ ہاں ذرا، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ والصلاة والسلام على عباده الذين اصطفى۔ ایکو کٹ کو اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا انہو علیم قدیر۔ آواز جڑی پھٹ دی ہے نا یہ نہیں ہونی چاہیے، بریک کرو آواز جنی بریک۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچو جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کی تے اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 25واں پارا سورت دا نام الشورى، سورت دا رکو 5واں، سپارے دا رکو 6۔ اللہ والو اج دا اے عظیم الشان فقید المثال پروگرام جو کہ
اس کوٹلی رائے ابو بکر دے اندر جامعہ مسجد ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے اندر منعقد کیتا پروگرام جو کہ برادر بھائی محمد علی بچے دے عقیقے دے موقع تے انہاں اس دا اہتمام کیتا اور تسی احباب ذوق شوق دے نال تشریف لے کے آئے. اللہ میری دل دیاں اتھا گہرائیاں چو دعائے کہ اللہ علماء دی حاضری انہا تمام دی تشریف آوری شرف قبولیت نال نواز دے. میرے بھائی میرے برادر جیڑا عنوان میرے ذمے لگائے عنوان بڑا اہم ہے. میں چاہاں گا کہ اختصار دے نال بغیر تمہید تفصیل دے قرآن و حدیث وچو یہ دے تک اپنی معروضات گزارشات محدود رکھاں تے مرکوز رکھا. صرف دو باتاں دا مطالبہ کرانگا کہ جدوں میں قرآن پڑھا ادو پیار محبت نہ کہنا ہے سبحان اللہ. ذرا ایک وری مل کے کہو اے گوڑے چھڑ دیو. کوئی بندہ گوڑے پھڑ کے نہ بے. ابو داؤد شریف دی روایت جے نبی پاک علیہ السلام نے سختی نہ منع فرمایا جے. علماء موجود نے پوچھ سکتے ہو حدیث میں پڑھ سکتے ہو. پروانیوں پیغمبر دا سچا امتی اوئیے بقول شاعر مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو. اہل حدیث دا مسلک ہے کہ آمینہ دے لال دی اکھ دا اشارہ ہوئے اسی کٹ مرن واسطے تیار. میرے بھائی میرے برادر قرآن سن کے سبحان اللہ یہ تے مومن دی نشانی ہے ایمان والے دی نشانی ہے. آکھو گے یزدانی کتے لکھی یہ گل سپارہ نامہ سورت دا نام سورہ انفال. توجہ میرے وال رہے ذرا تے میں قرآن پڑھ لگا میں ویکھنا ہے کیڑا مومن ہے کنو قرآن نل پیار ہے. قرآن مومن دی نشانی دست ہے. آواز دیئے انما المؤمنون الذین اذا ذکر اللہ. انما میرا ایک دوست ہے انگلینڈ دے اندر تعلیم حاصل کرنے گیا ہے. ضمناً مینوں گالی یاد آ گئی ہے. مینوں آندہ ہوندا فجی جدو تسی اے ایت پڑھ دی ہو نا تے اللہ گواہ ہے ایمان تازہ ہو جاتا ہے ایمان زیادہ ہو جاتا ہے. میں ویکھنا ہوں بھی زیادہ ہوتا ہے کہ نہیں. انما المؤمنون الذین انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا
وعلى ربهم يتوكلون. سبحان اللہ سبحان اللہ. ترجمہ کرا پنجابی سے ترجمہ. انما المؤمنون الذین، تھوڑا جا والیوم کھولو. انما المؤمنون الذین اذا ذکر اللہ شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ سید خبیب شاہ مرحوم رحمت اللہ علیہ. کتھے بزرگ یاد آ گئے. قرآن پڑھنا خدا دی قسمیں سینے ٹھر جانے. اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما. آؤ لوگوں اہل حدیث کو لو قرآن سنیا کرو. اور میں تے تحدیث نعمت دے طور تے مولانا یہ گل کرنا ہننا. اور سانو تے ماں نے جمعہ ہی اس واسطے وے کہ رب دا قرآن پڑھیا. سانو ماں نے جمعہ ہی قرآن پڑھنے واسطے. نہیں تے اس دور چے کئی تلنگے مولوی بھائی عبدالحمید صاحب اور کوٹلی والے ہو تسی بھی گواہ رہو. میری مخالفت تاں لوگ کر دینے انہوں نا سدو جی لڑائی پہندی ہے. لڑائی نہیں پہندی میری گل ٹکانے تے جا کے لگ دی. اصل ویچ میں گول مول آلو مول بھی نہیں نا جڑا ہر ہانڈی چے وڑ جے. گاجراں چے آلو، گوبی چے آلو، مٹراں چے آلو، مونگریاں چے آلو، کدواں چے آلو، گونگلواں چے آلو، دال ویچ آلو، ساگ ویچ آلو، گوشت ویچ آلو، دال جیڑا بھی ٹکن چکو بیمان ویچی پڑکدا پھردا. کئی ساڑی جماعت بھی مولوی ہے نا ماشاءاللہ میک اپ شپ کر کے آکے ٹھمکنے لا کے او بھی راضی او بھی راضی او بھی راضی. میرے کو لو یہ نہیں ہوندا. میں جب تک رہاں گا عرشاں والے رب دی توحید دا اعلان کرتا رہاں گا. نبی دی سنت دا فریرہ لہرانتا رہاں گا. نعرہ تکبیر نعرہ تکبیر. للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے. حافظ عبدالرؤف صاحب یزدانی حافظ عبدالرؤف صاحب یزدانی. پروانیوں قرآن دیو تسی ساتھ دیو گے نا حق والیاں دا. اور بولو تے صحیح ماپے ہو بولو. آپ ڈیرے میرے ماپے نے تے جوان پرانے یار بیلی بولو ساتھ دیو گے. اللہ دے دین واسطے میدان عمل چے نکلو گے. اللہ تو اڈا پیار قبول فرمائے. اور بقول حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اللہ انہا کتاب و سنت دے شیرانو زندہ رکھ. آمین کہہ دیو. ویا مہینہ ترئی مارچ دا اے دے ویچی ساڑا کارواں تے کافلہ لٹیا گیا. تے عرشاں والیا تو گوار ہے. میں وہی مومن مبتلا ہوں. تمہیں یاد ہو کہ نہ یاد ہو مجھے یاد ہے سب ذرا ذرا. منو حضرت یزدانی شہید دا چھلنی جسم چھلنی چہرہ او خون دے لوتھڑے. حضرت علامہ شہید دا جسم پرکھچے اڈے اجے تک میریاں نظران دے سامنے نے. حلالی اولاد اپنے ماں باپ دے مشن تو کدی بھی پیچھے ہٹ سکتی اور اسی ہٹاں گے بھی. او جیڑی ماپیاں دی حلال دی اولاد ہوندی ہے
اور یہاں تے ماپیاں دا بدلہ لے کے رہی دیئے یا ماپیاں دے نقش قدم تے چل کے انہاں نہ جا مل دی اسی ملک پاکستان میں قادیانیاں نہ ٹکران شہید ہون تو 4 دن پہلے چنیوٹ کانفرنس کی تھی اس ایک جگہ تے 31 مارچ نو انشاءاللہ کانفرنس ہوئے گی اور علامہ شہید دے روحانی فرزند اٹھے کھلو کے اعلان کرن گے کہ جب تک اسی زندہ رہاں گے اینا جھوٹیاں نبوتاں دا اعلان کرن والیاں دا رستہ روک دے رہاں گے اور جیڑے قادیانیاں دے پشت پنانے اونا دے سر چے جتیاں مار دے رہاں گے انشاءاللہ اسی ختم نبوت تے آنچ آن دینی اللہ تو اڈا پیار قبول فرما لے انما المؤمنون الذین اذا ذکر اللہ فرمان دینے ایمان والیاں دی نشانی پہلی ہے وجلت قلوبہم اذا ذکر اللہ وجلت قلوبہم اذا ذکر اللہ وجلت قلوبہم جدو اللہ دا ذکر انہاں دے سامنے کیتا جاندہ ہے انہاں دے دل موم ہو جاندے میں انہاں دے دل نرم ہو جاندے میں انہاں دے دلاتے کپ کپی اللہ دا ڈر خوف تاری ہو جاندہ ہے انہاں دے دل سخت نہیں رہندے موم ہو جاندے ہیں تے کر دے کی نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا تے جدو انہاں دے سامنے قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں میں انہاں دا ایمان پہلے نالوں زیادہ ہو جاندہ ہے انہاں دے ایمان وچ اضافہ ہو جاندہ ہے انہاں دا ایمان بڑھ جاندہ ہے انہاں دے ایمان وچ لہر آ جاندی ہے انہاں دے ایمان وچ خوشی محسوس ہوندی ہے پنجابی وچ ساڈے بزرگ ساڈے بابے کسے مولوی دی تقریر سن کے آندے نے یار آج روح تازہ ہو گئی ہے آج تے کلا ٹھار دیتا ہے آج تے کلیجے چے ٹھنڈ پہ گئی ہے کی مطلب ایمان ود گیا ہے او بولو ایمان تڑی دا سر نے مارنا چٹاکی دی زبان علانی جے او بولو ایمان ود گیا جدہ ودیا وہ بولے گا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا انہاں دا ایمان بڑھ جاندہ ہے انہاں دے ایمان میں اضافہ ہو جاندہ ہے انہاں دے چہرے کھل کھلا جاندے ہیں انہاں دے چہریاں تے رونقاں آ جاندیاں نے انہاں دے دل باغ باغ ہو جاندے ہیں تے تیجی نشانی وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ زندگی گزار دیا جے کوئی مشکل آ جائے پریشانی آ جائے جے کوئی دکھ آ جائے تکلیف آ جائے او غیر دے بوئے تے نہیں جاندے غیر دا جا کے دروازہ نہیں کھٹ کھٹان دے غیر دے در تے جا کے اپنی جبین نیاز نہیں چکان دے غیر دے در تے جا کے اپنی چولیاں نہیں پھیلان دے اور در در تے جا کے دور دور نہیں کران دے بلکہ کی کر دینے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ
او تے اپنے رب تے ہی توکل کر لیندے نے اپنے رب تے ہی بھروسہ کر لیندے نے اپنے اللہ تے ہی ڈوریاں سٹ لیندے نے اپنے رب تے ہی پختہ یقین کر لیندے نے ایمان والے ہن ایمان والے سن لو ذرا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض آواز نہیں آئی للہ ملک السماوات والارض او دنیا جہان دے لوگو ایک گل لکھ لو پلے بن لو صدا بادشاہی صدا حکومت صدا اختیار والا کون ہے یار اللہ دا نام ہی نہیں لیندے واہ واہ بیو او مولوی بشرم بے حیا او سٹیج تے گالاں کٹ دینے تے انہاں دی عوام سبحان اللہ آندی مولوی ایڈے تلنگے جمے نے آندے نے آ ٹھول جڑا نا ٹھول اے اسی تانوں وجان تو تاں نہیں منع کر دے کیونکہ نبی پاک نو ٹھول نال بڑا پیار سی اجے بھی نہ بولو اللہ جڑا نہ بولے انہوں گنگا کری او حمید الدین سیالوی او گنجے شباز شریف او جدے پیران چے تو جا کے بیٹھا اپنی وزارت بچان واسطے اس لانتی بے ایمان نے کیا کہ نبی پاک ٹھول نال بڑا پیار کر دے گرج کے اکھو استغفر اللہ وہ ایک مولوی ہور جمعیا وہ آندہ بھابیو تو آڈے قرآن وچ انہا اثر نہیں جنہ ساڑے بابیاں دیا سرنگیاں تے ٹھولکیاں چی اثر اور تو آڈے قرآن نہ لونے مسلمان نہیں ہوئے جننے ساڑے بابیاں نے ٹھولکیاں تے سرنگیاں نال مسلمان کیتے تیکو مولوی او لولا او لنگڑا اکھوں دسے نا تے نا چراغ بی بی اور جیڑا امام کعبہ دے بارے پھونک دا بولی کتا اوتھے اسلام آباد بے کے ترنا دیتا ہے ختم نبوت واسطے 55 کروڑ روپیہ گنجیاں کو لو لے کے بیبے کو لا کے بے گئے ہیں تے کتیاں طرح تسی دومیں مولوی ایک کو حرامی اشرف آصف حرامی تے ایک کے خادم لنگڑا وہ چپ کر جا تینوں کچھ نہیں ہوتا اے پیسیاں تو انج لڑ دینے جی میں بولی کتے گوشت تو لڑ دینے تے گلہ کرنے امام کعبانو اور رب محمدی قسم ہے یزدانی ڈنکے دی چوٹ آندہ حکومت والیوں اینا مولویاں دیا زبانہ نو لگام دے لو تے گل چنگی ہے وکرنا سانو زبانہ کٹ کے کتیاں دی اگے پانیاں ہوندیاں جیڑا امام کعبہ دے بارے پھونکے گا سی وہ زبان رہن دینی تسی بکواس کرو امام کعبہ دے بارے اسی نہیں کرن دیا بولو اسی او کوٹلی والیو ذاتاں تے مردی ہو اپنی انات تے مردی ہو اے اپنی برادریاں تے مردی ہو کعبے دے مسلح تے جیڑا کھلوئے او دی شان واسطے نہیں مر سکتے اور جیڑا مولوی زبان چلائے گا زبان کٹ کے کتے آگے اور بولو کتے آگے پانی آگے اگر حکومت نے
ہوش دے ناخن نالے پھر اسی بدر والا مار کا دہرا کے وکھاواں جویں بدر دے میدان وچ مشرکاں دیاں دھونا لائیاں جڑا امام کعبہ دے بارے پھونکے گا انہاں دیاں دھونا اسی لا دیاں گے انشاءاللہ اسی اس ملک دے اندر امن دے دائیاں اس وقت تک جس وقت تک سانو جس طرح تسی آپ جین دے ہو سانو جین دا حق دیتا جائے جس طرح تسی ملک دے شہری ہو اسی اس ملک دے شہری ہاں تسی اپنی حدود چے رہو اسی اپنی حدود وچا جے ساڑی حد پار کرن دی کوشش کی تھی کہ رب محمد دی قسم ہے تسی انہیں جوگے پتر ہی نہیں کہ ساڑا سامنا کر سکتا اسی تے آنے ہاں ملک پاکستان دے ادارے اس ملک دے محافظ اس بات دا نوٹس لین کہ کیڑے مولوی ملک دے اندر فساد کروانا چاہتے نے وابیاں دی سنیاں نہ لڑائی کروانا چاہتے نے انہا مولویاں نو تسی بات کرو اگر نہیں کرو گے تو اسی آپ کر لواں گے انشاءاللہ انشاءاللہ اسی آپ پھر کر لواں گے آؤ ذرا بیٹی دی عظمت دے حوالے نال قرآن دے چند مقام سن لو قرآن دے چند پیغام سن لو تے نبی دے چند ارشادات سن لو آواز ہوں دیئے اللہ فرمان دیں للہ ملک السماوات والارض سبحان اللہ اور ڈر گئے ہو کوٹلی والے اور ڈرن والے تے تسی ہے ہی نہیں تو اڈیاں رگاں تے ڈرن والا خون ہی نہیں آج تو اڈا میرا پیڑ پیا ان سبحان اللہ تے آکھو نا للہ ملک السماوات والارض زمین آسمانہ دا مالک کون ہے صدا بادشاہی کی دیئے للہ ملک السماوات والارض ایک جگہ تے ہور سن لو قل اللہم مالکل ملکی تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر سبحان اللہ سبحان اللہ اے ساریاں ملکیتاں ہر چیز دا مالک و مختار کون ہے اللہ او چاہے تے عزتاں دے وے او چاہے تے ذلتاں دے وے او چاہے تے بادشاہیاں دے وے او چاہے تے گلی گلی دا فقیر بنا دے وے بیدک الخیر خیر ہے وے تے کی دے ہاتھ ویچ اللہ دے ہاتھ ویچ دوجی جگہ تے اللہ کی آندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ فرمان دینے یخلق ما یشاء میں جو چاہاں او پیدا کراں اللہ جو چاہے او تے جمیں دا چاہے بولو بولو جمیں دا انہوں کو روک سکتا ہے جو چاہے جمیں دا چاہے جو چاہے جمیں دا چاہے اگے ہوندہ یہاں بولے من یشاء اناسا اللہ چاہتے نے اللہ آندے نے میں چاہاں تے تیاں عطا کر دے وہاں یَحَبُ لِمَن یَشَاءُ اناسا
وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ فرماندے نے میں چاہواں تے میں تیاں عطا کر دیواں میں چاہواں تے پتر عطا کر دیواں او کوٹلی والے ہو ایک گل دا جواب تے دیا جے ذرا رب دا واسطہ دے کے پوچھن لگا یار بیلی کچھ عرصے دے بعد ملن شادی ہو گئی ہووے وقت گزردا گیا ہووے ایک دوسرے نو مل دینے تے پوچھ دینے کی حال چالی بھائی ماپے ٹھیک ٹھاک نہیں پہن پرا ٹھیک ٹھاک نہیں کنے تھی پتر نہیں پہلا لفظ کی بول دینے یار بولو اینا کو منہ ہور کھولو پہلا پتر کے تھی کنے تھی پتر ہن ایڈے بدبخت بے ایمان کلمہ گو بھی پاکستان میں ایسے انسان نے کہ جیڑے تیاں دی پدیش تے بیویاں نو طلاق دے دیں میں پچھلے دنوں چی اخبار تے پڑھ رہا سا ایس کتاب دے اتارن والا رب گواہ اس بات دا گل اپنے کولو نہیں کردا ایک سورے نے نو پھیر مار کے قتل کیتا ہے کہ تو کڑی کیوں جمی خامد نے بیوی نو رسیاں ویچ جکڑ کے پٹرول دا پیپا ہوتے سوٹ کے زندہ جلا دیتا ہے تو بیٹی کیوں جمی اِنَّا لِلَّهُ وَإِنَّا إِلَيْهِ راجعون اور اینا بیٹیاں نالے ظلم و ستم ایک نما نہیں جو تیرے قصور وچ ہویا اے تے مکے دے کافر بھی نہیں سن کر دے اور جو کلمہ پڑھ کے نام نہاد مسلمان کر رہے ہیں اور پھر بیکو کہ او کنہ دا پیروکار ہے جیڑے آندے نے اس ملک وچ نواں پاکستان بننا چاہیے تے کڑیاں منڈیاں نو کٹھیاں ٹرنا پھرنا چاہیے انہاں نو جیڑے مرضی چونک چلے آؤ جیڑے مرضی جلسے چلے آؤ او مولوی ٹوپی ڈرامہ جیڑا 4 دن آکے تھے لوکاں نو تیانے لاکے تے آپ پھر ٹر جاندہ اور لوگوں میری گل تے غور کرے آجے ذرا اے بیٹیاں اللہ ذوالجلال دی قسم میں تے پڑے اے پتر جیڑے نے اے نعمتانے تے تیاں رب دی رحمت نے بیٹیاں رب دی بولو بولو جنہ دیاں بیٹیاں ہے نے جنہ دیاں پہنا ہے نے وہ بولن اور بیٹیاں رب دی رحمت نے پتر رب دی نعمت نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ دیاں نعمتاں انیاں نے کہ شمار وچ آئی سکدیاں نہیں بابا جی ترجمہ کر گئے نا اندے نے تارے اندے بندے نے چراغ تیرے واسطے پھر کہہ دیو ایک باری تمہیں کہہ دے بھائی یہ بیٹا میرا یہ دے واسطے دعا کرو اللہ انہوں بھی حافظ قرآن بنائے اے میرے نال ہی رہندہ ہے جلسے آتے ایک کوئی دعا کردہ ایک کوئی عرشہ والا رب گواہ کہ قرآن ہے جو پھڑ کے دے آکھے گا اللہ میں تیرے اگے دعا کرنا اللہ منو علامہ بنا دے اللہ منو علامہ بنا دے وڈا اٹھ کے بعد چلا گیا وہ دے واسطے بھی دعا کرو اللہ انہوں بھی حافظ قرآن بنا اور تسی ڈر دے ہو گھبران دے ہو آج دیکھو اللہ ذوالجلال دی قسم ہے ساڑھے تے جم دے نال توڑ دینے پہ رب دی توحید واسطے نبی دی حدیث واسطے اللہ انہا تمام دے بیٹیاں نوی دین واسطے قبول فرما میں دس رہے ہیں
بابا جی آندے نے تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے تیاری کر لو امب تیرے واسطے انار آ رہے نا گو تے روزے کھول کے کئیاں نے آن کے آکھنا آفت جی میں نا آج ماشاءاللہ بھائی عبدالحمید کئیاں آکے نا آفت جی میں تے چونسا کھا کے آیا جائے آفت جی میں تے نا آج او جڑا جے نا انور لٹور آفت جی میں تے جناب سندری ادھر دوجا او بھائی امام دینا تو مولوی صاحب میں تے لنگڑا کھا کے آیا جائے تو بھائی آفت جی میں تے آج جڑا نا دسہری کھا کے آیا جائے اور تو دس آفت جی میں تے آلو بخارا او کھا کے آیا جائے اے ساریاں نعمتاں کدیاں عطا کیتیاں جڑا کھا کے اجے بھی نہ بولے انہوں اللہ پوچھے اے کدیاں امب تیرے واسطے انار تیرے واسطے میری گل تے توجہ کری انار لے کے نا ذرا انہوں اس طرح کٹ کے او دے صرف کھانوں نہ پیجیا کر ذرا او دے والتیان مارے آکر رب نے ویچ جالی لا کے اللہ ذوالجلال دی قسم ہے واشانا رب رحمان دیاں انہیں انج تیبتے انج جی میں ہیٹ ہوتے رکھ کے جوڑ کے دانے نال لائے نے اللہ فرمان دینے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دین دیاں تو آڑے پینڈ بھی چٹائی دین دیاں نے مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے مکھیاں بنان دیاں نے شہد تیرے واسطے رات دیاں رانیاں دی رویل تیرے واسطے کوٹلی والے لکھ لے رات دیاں رانیاں دی رویل تیرے واسطے کاؤتے پندیا تریل تیرے واسطے ہن مارو نعرہ رب دی توحید دا ذرا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث للکار ہے یار آواز نہیں آ رہی للکار ہے حافظ عبدالرؤف یزدانی رات دیاں رانیاں دی رویل تیرے واسطے آندھی ہو نا آجی سویرے آؤ ذرا ننگی پیری باروں پیلیاں چو چکر لائیے تے گرمی جڑی جگر دی یہ ختم ہو جائے گی میدہ صحیح ہو جائے گا اے سارے انتظامات کدے کیتے اجے بھی نہ بولے آجے اے وابیو پھڑکنے ہو اجے بھی نہ بولے آجے اور کدے اللہ دے صرف اللہ دے آکھو صرف اور کوئی پائی والا کو قصوروں کو لہروں کو پتوں گیوں کو پاک پتروں ملتانوں اور جڑے اپنا آپ نہیں بچا سکتے تینوں کی دین گے ہو رات دیاں رانیاں دی رویل تیرے واسطے کاؤتے پندیا تریل تیرے واسطے اور کی نہ کیتا رب نے قبول تیرے واسطے کوٹلی والیا کی نہ کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے
کروڑا نالوں چنگائی احسان کردگار دا پھر او دا بندیا تو شکر نہیں گزار دا آنا ویکھ لے اللہ کی آندے نے اے پتر نعمتاں نے تیاں رحمت نے میں تے پڑھیا کتاباں دے اندر اللہ جدو بندے تے مہربان ہوندے نے توجہ میرے وال رب دا واسطہ دے کے کہاں گا اللہ جدو بندے تے مہربان ہوندے نے اللہ او دے وال مہمان کل دیندے نے کی کل دے نے مہمان ٹور دیندے نے مہمان کل دیندے نے اے نہ آکھیا کر اینو پیچھے راہ کو نہیں لبا پیچھے گھر کو نہیں اینو لبا لے منہ چوک کے آ گیا ایک وہ اوندہ ٹائم ہے نا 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 اللہ جدو مہربان ہوندے نے ادو مہمان ٹور دینے جدو اللہ اس تو زیادہ مہربان ہوندے نے اللہ زمین تے بارش نازل کر دیندے نے بارش بھی رب دی رحمت ہے بولو تے جدو اللہ بندے تے زیادہ مہربان ہوندے نے اللہ انہوں تی جیسی رحمت عطا کر دیندے نے اللہ اللہ اب ایکنا تے میں آنا ہونا جی میں دی ماں اومیں دی تی جی میں دی ماں اومیں دی تی وال تمہیں دی کوڑی ہندی اثر ہندہ ویچ بھی جتوں تک میری آواز جا رہی ہے میری ماں بہنوں بیٹیوں ذرا گل غور نہ سن لے آج اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا قرآن ہاتھ وچ پھڑ کے کہنا دل وچ درد رکھ کے کہنا تیری قسمت اللہ چنگی بنا دے وے آمین کہہ دے ہو اللہ تیرے نصیب چنگے بنا دے وے اور جویں دیاں ماما اوویں دیاں تیاں ہویا کر دیاں نے قرآن چو ثابت کرانگا بابا جی آندے نے ول تمہیں دی کوڑی ہندی اثر ہندہ وچ بیاں نوجوانوں ول تمہیں دی کوڑی ہندی اثر ہندہ وچ بیاں جو جگتے کر دیاں ماما اوہ کر دیاں تیاں آخی نہ گل اپنے کولوں کیتی ہے قرآن دا تیسرا سپار ہے ایک گل کی دی ہون لگی ہے جناب عیسیٰ علیہ السلام دی نانی دی جناب زکریہ علیہ السلام دی اے پہن لگ دی ہے تے کی آندیاں نے اذ قالت امرأت عمران ربی اذ قالت امرأت عمران ربی انی نظرت لک ما فی بطنی دھیان میرے بال ذرا عقیدے کی گل آ گئی جے او جی عقیدہ صحیح نہیں تے حج بھی قبول قربانی بھی قبول بکریاں تے بکرے کو عمرے تے عمرہ کر منکے تے منکے سوچ جی عقیدہ صحیح نہیں تے کوئی نیکی قبول گج کے بولو نہیں اماں جی آندیاں نے انی نظرت لکا انی نظرت لکا ایتے کی ہے جی نظر حسین تے نیاز حسین سنیجے نا گل او غیر اللہ دے نا دی نظر بھی حرام ہے تے بولو نیاز بھی حرام ہے نظر کی دے نا دی اجے آواز نہیں آئی اماں جی آندیاں نے انی نظرت لکا ما فی بطنی ہائے قرآن سچ کے جاواں اماں جی آندیاں نے اللہ جو میرے پیٹ وچے تھی یا پترے منو نہیں پتا اللہ دی علاوہ کسے نو نہیں پتا ہوندا تے صرف
اللہ نو آندیاں نے اللہ ما فی بطنی محررن فتقبل منی انکا انت السمیع العلیم۔ اے میرے اللہ جو میرے بطن ویچے میں تیری چھڑ دیو، اے آپ ہی آ جائے گا، انہیں کوئی پرواہ نہیں۔ میرے والے دھیان کرو تسی مولویاں دا پتر ہے، شیر اللہ خیر رکھے، انہیں کوئی پرواہ نہیں۔ میرے والے ویکھو نظرہ انی نظرت لکا، اللہ میں تیری نظر کرنی آ، فتقبل منی، اللہ میرے والوں قبول کر لے۔ تے جدوں پدیش ہوئی نا تے ہر کسے دے دل چے تمنا ہوندی ہے کہ اللہ منو پتر دے وے، ایویں ہی گل ہے، مارو سر تڑی دا، ایویں ہی گل ہے تے ہو پئی کڑی آجی میں ہون نہیں کر دے آئی ازدانی بندے دا پتر بن جائے، تینوں نہیں پتا ساڑھے چنگ بابے رانے بیری لائیے تے ماشاءاللہ جیڑا بیری دے تھلے کاری صاحب جیڑا بیری دے تھلے کپڑا وشائے جے دے کپڑے ویچ پتا ڈگے او دے وال کڑی جی دے وال بیر ڈگی او دے وال منڈا تو میں بھی وابی سا میرے کو ریا نہ گیا، میں کہا جے پورا ٹین ڈگ پیا تو پھر تے بالاں دی کمیٹی نکل آئے گی نا پولٹری فارم۔ اوے دسو ایمان نالے کون دیندہ ہے جے نہ دے وے تے اب بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پہیاں بیٹیاں بکریاں چار دیاں، لکھ کے لے جا اور کسے تک میرا پیغام پہنچ جائے، ہو سکتا ہے وہ دے ایمان ویچ تاج بھی آ جائے، ہو سکتا ہے شرک تو ہٹ کے توحید کے رستے تے آ جائے۔ فرمان دے نے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پہیاں بیٹیاں بکریاں چار دیاں، پلا نہیں سی شعیب دا دل کردہ، چکے لذتاں اس بار دیاں، انہوں کون آکھے کی کرنا، ایتے مرضیاں مالک مختار دیاں، او در اصل عقیدے دے گندیاں نے، شانہ سمجھیاں نہیں پروردگار دیاں، اللہ نے تی عطا کر دیتی تے اممہ جی کی آندیاں نے عیسیٰ علیہ السلام دی نانی، عیسیٰ علیہ السلام دی نانی آندی ہے فَلَمَّا وَضَعْتَهَا قَالَتْ رَبِّ إِنِّي وَضَعْتُهَا أُنْثَىٰ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا وَضَعْتَ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنْثَىٰ، اللہ میں تے انیسا پتر ہوئے پر تی ہو پئی ہے، اللہ ہن میں کی کرنی ہے انی سمیتها مریم، اللہ میں دا نام مریم رکھنیا اور نام ہی رکھیا کرو صحابیاں والے یا نبیاں والے، ایتے ساڑھے پرا جڑے نے دوجے منڈا ہو جیتے پیران دیتا کڑی ہو جیتے اللہ رکھی، وہاں صدقے جامعات تیرے دین مذہب آج جی میں ساڑھے جاٹ پر عظیمی دار بھی آدھے نا فصل واہ ہو جائے نا آفا جی عید کی تے کھاد نے بلے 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 کرا دیتا، کھاد نے تے جے پکی تے گڑا پہ آ جائے آفا جی تیرا بلو ہی ماری تھی چھے ایمان نہ دسیا جی ایمی کالے کے سنجھے اور رب دے کھاتے پانے ظالمہ، رب کسے نہ ظلم کردہ جے وعدہ ہو جاتے کھاد دے پیٹے جی کھاد نے بلے بلے کرا دیتا تے جے پکی تے گڑا پہ آجی رب بلے ماری گئی
اے نہیں کدی سوچیا رب والوں کیوں ماری گئی ہے؟ غریباں دا حق دے، طالب علماں دا حق دے، بہناں دا حق دے، حقداراں دا حق دے۔ جے تیرا ایک دانہ بھی ضائع جائے، یزدانی ذمہ دار ہے، میرا گریبان پھڑ سکنا ہے۔ رب ذوالجلال دی قسم ہے، عرشاں والے رب نالو ود کے کوئی انصاف والا ہو سکدا؟ انہاں نو کوئی نہیں پتہ لگا گناہ کی۔ ہاں گل سن لو ذرا پروانے ہو قرآن دے ہو انی سمی، انہیں آکھیا للکار ہے، للکار ہے، شیر کی للکار ہے نہیں، للکار ہے، مجمع سارا بیمار ہے۔ للکار ہے، مجمع بولن تو آوازار ہے۔ اصل گل بندی ہے، نعرہ تھے جوڑا بند ہے۔ سن لو انی سمیتھا مریم، اللہ میں او دا نام مریم رکھنیاں تے نال کی آکھیا؟ اے نہیں آکھیا اے فلانے پیر دے لڑ لانیاں، فلانے پیر دے نا دا چھلا پانیاں، فلانے پیر دے نا دا دربار دا تاگا بانیاں۔ اور ایمان نہ دسو اے ہوئی کچھ ہو رہے ہے کہ نہیں؟ بابیو بولن تو بھی رہے ہو تسی، اور اے ہوئی کچھ ہو رہے ہے نا؟ تو انہیں بھی بڑھیا ہو کے پھر نصیبوں ہی بننا ہے، اور کی ہونا؟ انہیں بھی نور جہاں ہی بننا ہے۔ توبہ اللہ میری توبہ، جدو ماما نے کون گیا انی سمیتھا مریم، نانے کون گے تے ماں کی کرے گی اللہ انی اوئیزوہا بکا، اللہ میں شیطان تو بچان واسطے اینو تیری پناہ وچ دینی ہوں۔ اولاد نو کدی پناہ وچ دینا چاہیے؟ بولو بولو، اسی جم دے بال کنہ نو چکانے ہاں؟ ایک آواز آئی ہے، اسی جم دے بال، انہوں نے بھی پتہ نہیں کتوں سنا آ جاندہ لے بھائی ادھر پٹاکا چلے آج، وہ بھی آ جاندے نے تے اسی بھی چکیا نے اللہ ہو جی لو دیو اینو لوری وڈیا ہو کے تو اڑے نال دے ہوئے۔ اِنَّ لِلَّهُ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ اور جدو میرے آقا پیدا ہوئے، سردار عبدالمطلب نے آمینہ دے لال نو گودی چک کے سب تو پہلے کعبے دا طواف کروایا۔ اللہ ساڑیاں اولاداں نو بھی نصیب فرما۔ اسی تے ماشاءاللہ بال جام پوے نا، ساری ٹینڈ کرا کے ایتھے بودی او گوت جے لمکا کے اینو لے کے چلے ہیں کتھے؟ اے جی گجرات بابے رندہ چوہے، اصل ویچ رب نو غیرت آئی، انہیں آکھیا ظالمہ میرا در چھڑ کے انہا کلو منگنا تے چوہے ملنے نے تینو، میرے کلو منگے گا تے پتر ملنگے۔ یزدانی شہید نے کل کر دے ویچ گجرات ایک دولا رہندہ، شکلہ خوب بگاڑے۔ بابا جی یاد جگہ لے، اینا منڈیاں کی پتہ ہے یزدانی شہید کیڑیاں قربانیاں دے گئے ہو بزرگوں یاد ہے؟ ویچ گجرات ایک دولا رہندہ، شکلہ خوب بگاڑے، اصل شکلان دی جڑ پہ اپٹے، سچا نہ بدلاوے، ہاتھ پیر تے نک منہ متھا دولا خوب بناوے، سر بنان دی جد واری آوے، مک مسالہ جاوے۔
حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن اے شدولے شاہ دی چوئیاں ویکھیاں جے اور تسی بھی ویکھیاں نے نا ویکھیاں جے ویکھیا جے کتے پھڑنا لین بولیا جے نہ ویکھیاں جے ایمان نہ دسو ہاں اے شدولے شاہ دیاں چوئیاں وہ اینا چوئیاں نو کدی کسے نو ماسٹر لگا ویکھیا جے اور کسے نو تھانے دار لگا ویکھیا جے کسے چوئے نو سکول دا ہیڈ ماسٹر لگا یا کسے بس دا ڈرائیور لگا شدولے شاہ دی چوئی نو کسے سکول دی استانی لگی اصل ویچ مالی ایڈا پیڑا لگا ہے مٹیریلی ایڈا گندہ لگا ہے کہ کوئی بھی محکمہ انہوں قبول کردہ کوئی بھی محکمہ قبول نہیں کر اہل حدیثوں رب دا شکر ادا کریا عرشہ مالیا تو سانو در در تے ڈگل والا نہیں بنایا اللہ ساڑھا سر چکدہ تے تیرے در تے چکدہ خدا دی قسم اسی ساری زندگی او دے سامنے سجدے چے پہ کے شکریہ ادا کر دے رہیے تے یہی شکریہ ادا کر سکتے اللہ سانو اپنے دردہ بنا لیا انی اعیذھا بک وذریتھا من الشیطان الرجیم اگے گال سنو ذرا اممہ جی مریم علیہ السلام جوان ہوئیاں پہلا تے گالے نا دی ماں دی ہو رہی ہے نا تے انہاں بھی اکھیا نظر اللہ دے نا دی تے میں مریم نو اللہ دی پناہ چے دینیاں تے ہن مریم علیہ السلام دا واقعہ آیا اللہ فرمان دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي تیان کرے آجے قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ بزرگوں ماں نے کی کیا سی انی اعیذھا بکا اللہ میں تیری پناہ چے دینیا اگو تی کی آندی ہے اعوذ بالرحمن منکا ایونا مولویاں چو نہیں سر تود دا لتا تریک دیاں کدی یار دیاں کدی پار دیاں وابیاں کو لو سن قرآن حدیث دیوا مان دیئے اعیذھا بکا الفاظ دی سمجھ آ رہی ہے تے تی کی آندی ہے اعیذ بالرحمن منکا جو ماں دا عقیدہ او ہوئی تی دا عقیدہ اعیذ بالرحمن منکا ان کنت تقیا اینج کر کے نا میرے والد رکھ کے آن کرے آجے اممہ جی غسل کر کے کمریوں باہر نکلیاں تے باہر کھلوتا سی جبرائیل سارے بولو کون کھلوتا سی دیکھے آجے کتے اسرائیل نہ آجائے کون کھلوتا سی جبرائیل انسانی شکل ویچ تے اینج امنے سامنے کھلوتے نے اممہ جی نے جبریل نو پہچانے آن ایتھے تے بابیاں دیاں بلیاں بھی غیب جان دیاں آہے جنہیں پرونے ہونے ہوندے سن نا بلی اونی وری میں ہوں آندی قرآن میرے ہاتھ ویجے گجران والے مولوی ممبر تے واز جمعہ پڑھا رہے ہیں جمعہ اللہ وہ دنیا تو ٹر گیا ہے وہ دے حال تے رحم کر وہ دی تقریر سن کے بندہ بابی ہو گیا انہیں کہا مولوی آدیل مذہب سانو سنا رہے اے جی بلی اونی وری میں ہوندی سی جنہیں پرونے ہونے ہوندے سن ایک دن پرونے آگے 6 تے بلی نے میں آکھیا 5 وری انہاں آکھیا بلی نے جھوٹ بولیا پڑھو انہوں
وہ سارے ٹبر نے لنگوٹا کسیا بلی نو پھڑ کے کٹن لگے مارن لگے انہوں نے کہا رب دا واسطہ جی ایک باری چھڑ دیو ماریا جناب میں تانوں اصل گل دسنی انہوں نے کہا 10 چھیتی کر انہوں نے کہا پرونے پانجی نے 6واں وابی آیا او دی وری میں ہونی سی کرنا اِنَّ لِلَّهُ وَإِنَّا إِلَيْهِ اب پروانے ہو تُسی گل ہاسے چے سوڑ دیں دی ہو گل نہیں تُسی پلے باندھے ایدر اممہ جی کھلوتیاں نے ایدر جبریل وچ دیوار کوئی نہیں پردہ کوئی نہیں امنے سامنے کھلوتے نے اور نبی دی پانجی یہ تے ہون والے نبی دی ماں ہے گل سمجھے ہو ایک نبی دی پنیوی ہے تے اگو اے دے بطن وچوں نبی پیدا ہونا اینی عظمتہ والی تے سامنے جبریل کھلوتا ہے تے انہیں پہچانے آئی تے تھے مولوی اینک پاکے نا 15 نمبر دی تے آندہ ہے منو دسدہ ہے منو دسدہ ہے منو تینو کار والی دس دی نہیں تینو کتوں دسدہ پہ اے مدینے والا منو دسدہ ہے اِنَّ لِلَّهُ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اممہ جی آندیاں نے انی اعوذ بالرحمن اللہ میں اے دیکھو لو بچن واسطے تیری پناہ چے اونیاں تے جبریل نا گال سمجھ گیا کہ مائی نے منو نہیں پہچانے تے جبریل اندہ کالا انما انا رسول ربک نہیں مریم پریشان نہ ہوئی میں کوئی انسان نہیں میں کوئی عام آدمی نہیں میں تے رسول ربک رب دا پیجیا ہویا فرشتہ ماں تے آیا کی طرح آہا بالا کی غلامن زکیہ تینو پتر دیاں بشارتہ دینا آیا گالو تے ہی آگئی جے پھر درہ او یزوجہم ذکرانا و اناسا اللہ چاہے تے کسے نو پتر دے وے یا تیاں دے وے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا وہ چاہے تے انکاری کر دے وے وصلان دے رہو وہ کسے نو کچھ نہ عطا کرے ایتر بیکنا دین تے آیا تے باپ بھی کوئی نہیں خامد بھی کوئی نہیں بن خامد دے بن باپ دے پتر عطا کر رہے ہیں اممہ جی آندیاں نے قالت انا یکون لی والدن ولم یمسسنی بشر ولم اکو بغیا او جبریل میں کوئی بدکار نہیں نعوذ باللہ نہ میں کوئی زنا کیتا ہے نہ تے میں شادی شدہ ماں قال کذالک ایک میں ہوئے گا قال کذالک سویرے سورہ مریم ترجمے نال پڑھے آجائے مسئلے حل ہو جان گے قال کذالک اے جبریل خامت تے ہے ہی کوئی نہیں نکاح تے ہویا ہی کوئی نہیں شادی تے ہوئی کوئی نہیں قال کذالک کی میں ہوئے گا پتر تے جبریل کی اندر قال ربو کی ہوا علیہ حیین ہائے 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 عقیدہ الحدیث سن لے قال ربو کی ہوا علیہ حیین اے مریم اے تے منو بھی نہیں پتا کی میں ہوئے گا اے تے پتا ہے تے عرشہ والے رب نو پتا ہے قال ربک ہوا علیہ حین وَلِنَجْعَلَهُ آیَةً لِلنَّاسِ وَرَحْمَةً مِنَّا وَكَانَ أَمْرًا مَقْضِيًّا اللہ نے عیسیٰ علیہ السلام نو ماں دے ریم ویچ بنانا شروع کر دیتا وقت گزردہ گیا پدیش دا ویلا نیڑے آ گیا اممہ جی جنگل ویچ چلیاں گئیاں ایک سکی سڑی کھجور ہے عیسیٰ علیہ السلام پیدا ہوئے نے
भुख प्यास लगी है, कोई खान पीन नू चीज कोई नहीं। आंदियां ने अल्लाह मैनू भुख लगी है, प्यास लगी है, अल्लाह को खान पीन नू चीज कोई नहीं। आवाज आउंदी है वहुज़ी इलैकी बिजिज़िन नखला, वहुज़ी इलैकी बिजिज़िन नखला, तुसाकित अलैकी रुतबन जनिया। नी मरियम ऐ जड़ी खजूर दे थल्ले बैठी है, इनू फड़ के हलाना तेरा काम है, एदे तो तरो ताजा खजूरां गिराना मैं रब दा काम है। फकुली वशरबी, फकुली वशरबी, खा भी लै ते पी भी लै। ते हुण पुत्तर चुक लिया हत्थां ते टुर पईयां पिंड वल। ते तुहानू पता है आप बंदा जो मर्जी करदा होवे, जे किसे नेक दी कोई गल लभ जाए ना ते फिर ते झंडे लाई फिरदा। आ फलाना वे तजदा भी पढ़दा ही है, नमाज़ां भी पढ़ांदा ही है, जुमे भी पढ़ांदा ही है, आ फलाना मौलवी। ते बाबा जी आंदे ने नेकां दी बदनामी ऊपर राजी होन हज़ारां, पर बेशर्मानू शर्म न आवे अपनियां की कारां। पुत्तर नू चुकिया हत्थां ते चुक के लैके आ रही ने। आंदियां ने अल्लाह मैं हुण कौम नू जवाब की देंगी। अरशां तो आवाज आउंदी है मरियम तू चुप दा रोजा रख लै, तू बोलना नहीं, बाकी काम असी जानिए ते कौम जाने। अम्मा जी लैके आईयां ते कौम आंदी है या उख्त हारून मा काना अबूकी मरअ सौइन व मा कानत उम्मुकी बगिया। नी हारून दी ये पैना ना तेरा प्यो एवें दा, ना तेरी मां एवें दी, ना तेरा चाचा एवें दा। ये की लोड़ा मार रही है, ये पुत्र किथों लेके आ गई है। अम्मा जी की कर दिया ने फ़अशारत इलैहि, अम्मा जी उंगली दा इशारा ही सवल कर दिया ने। इनू पूछो मैनू की पूछते हो। ते कौम आंदी है नाले जना बदकारी करके आ गई है, नौजुबिल्ला माज़ल्ला। कदी दुध पींदे भी बोले ने, ओ बोलो कदी दुध पींदे बोले ने, क्योंकि उस वक्त बोलना उन्हां दी फितरत नहीं। ते जे बोलन लग पैन फितरत नहीं रहिंदी, रब दी कुदरत बन जाती है। अम्मा जी आंदियां ने फ़अशारत इलैहि, फ़अशारत इलैहि। कौम आंदी है कालू कैफ़ नुकल्लिमु, वाह कुरान सदके जामा, कालू कैफ़ नुकल्लिमु। हाय नी मरियम की मेदियां गल्लां पे करनी है। कालू कैफ़ नुकल्लिमु मन काना फिल महदी सबिया। नी कदी दुध पींदियां बच्चियां ने भी गल्लां कीतियां ने। अर्शां तो आवाज आउंदी है जी अज रब मैं गल्लां करा के ना वखावा, क़यामत तक मैनू रब कौन आखेगा। आवाज आउंदी है ईसा दुध छड्ड दे, बाद च पी ले, पहला मां दियां सफाइयां दे लै। आवाज आउंदी है ईसा की आउंदे ने काला इन्नी अब्दुल्लाह। एक बारी फिर कहो सुभान अल्लाह। जिन्हों कुरान दी समझ आई है फिर प्यार ना करते। ईसा अलैहिस्सलाम आंदे ने काला इन्नी, जेड़ा अल्लाह दा बंदा है अब्दुल्ला वो बोलेगा काला इन्नी। इत्थे ते स्यापा है। आ की आ नवाज शरीफ दा बंदा ही, आ की आ इमरान खान दा बंदा ही, आ की आ जरदारी दा बंदा ही। अगे रब दे बंदे हुंदे सन, हुण बंदियां दे बंदे बनदे। दुआ कर अल्लाह सानू अपना बंदा बना।
اللہ دے بندے آمین کہہ دیو قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا بادشاہ مرحوم اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا ذالک عیسی ابن مریم ذالک عیسی ابن مریم تیاں دیندہ پت دیندہ تے کون دیندہ بولو بابا جی آندے نے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں پت یارو موتی انمول نے اے سارے اختیار ساڑھے ایسے گلتے فیصلہ ہو جانا ہے ایسے گلتے ساڑھی انشاءاللہ نجات ہو جانی ہے جے پکے رہے تھے پکے ہی ہونا ہاتھ کھڑے کر کے ذرا اور سارے اختیار بھائی عبدالحمید ذرا کیمرہ مار ذرا انہاں دو میں ہاتھ چوک کے تنالے بولو اور سارے اختیار ساڑھے اللہ کولنے اور تو اس رب نو پلا چھوڑیا جن نے تیرا ایک جوڑ جوڑیا اکھاں ویچ جڑے موتی گول گولنے سارے اختیار ساڑھے اللہ کولنے تے فرماندے کین آندے میں کہ میں چڑیاں تے ممولے شنگارے رب نے میں حدیث دی کتاب چے پڑھ رہے ہیں نبی پاک علیہ السلام نے اے نکے نکے جڑے حشرات نے نا زمین تے ٹرن پھرن والے تین چیزاں نو خصوصاً سختی نال پابند کیتا کہ انہاں نو نہیں مارنا چاہیے ایک کیڑی ایک چکیرہ تے شہد دی مکھی چکیرہ جان دیو حضرت اور جدیاں دو چنجا ہوں دیاں نے حضرت مولانا قاطع شرکو کفر مبلغ اسلام دائی توحید حضرت مولانا خود اللہ خدا دی قسم جیڑی خود نے شرک دی پھٹی پوچی ہے نا او بڑے بڑے شیخ الحدیث بھی نہیں پوچھ سکتے انہیں شرک دی ماں مار دیتی دعا کر اللہ سانو بھی شرک دی چھترول کرن دی توفیق دے گجرہ علیہ مجموعہ پڑھاندہ سا تے آڈا ایمی لگ گیا مجسٹریٹ بھی آ گیا ڈی ایس پی بھی آ گیا تیو آمنے سامنے نے انج بہ گئے تیو مولوی آکھے جی اینو یزدانی نو آکھو سانو مشرک نہ آکھے تے میں انو آکھا جی مجسٹریٹ صاحب اے سی صاحب میں تے مشرک نو آنا مشرک وہ آکھے جی نہیں منو آندہ ہے میں آکھا جناب میں تے مشرک نو مشرک آنا سیدھی جی گالے نبی دا باپ شرک کرے تھی وہ بھی نبی دا پتر شرک کرے تھے نبی دا چاچا شرک کرے تھے بول دے نہیں میں کیا ایسی صاحب میں تے شرک کرن والے نو مشرک آنا وہ آکھے نہیں جی ایسی صاحب منو آندہ ہے ایسی آندہ پھر لگ دا تو مشرک ہی ہے
ہے جی اینو آکھو بدعت نو نہ کچھ آکے میں کیا پھٹی لگتی ہوں اے اسی شرک نو لتر مار دیا رہنا توحید کے چنڈے بلند کر دیا رہنا نبی دی سنت دے پھریرے لہران دیا رہنا تے بدعت اللہ کساں توڑ دیا رہنا انشاءاللہ اکی میں چڑیاں تے ممولے شنگارے رب نے اکی میں چڑیاں تے ممولے شنگارے رب نے کی میں موراں تے رنگ چاڑے رب نے اے تو اڈے پنڈ منیاری آلے ہوندے ہوں گے منیاری بیچن آلے ہوندے نے نا تے ایمان نہ ہون جواب دینا جے جڑا ڈنڈی مارے قیامت والے دن فرشتی انہوں ڈنڈے مارے جڑا ڈنڈی مارے ہون او منیاری والا جو ہوندہ ہے بابا جی بزرگوں تسی بھی ہو جوانوں تسی بھی ذرا دھیان نہ جواب دینا جے کدی کسی چیز نے دھیان نہ بنائی ہے میری گل کدی کسی چڑی نے منیاری والے نو روک کے آکھیا ہوئے وے پہیا کھلو جائیں 5 منٹ وے کھلو جائیں اے منو نا ایک آسان سلک دی پوڑی دے جائیں میں سر تونا ہے سن سلک شیمپو دے دیں اور کدی کسی چڑی نے آکھیا مارو بولو سر مار دو انج کر کے بول کے دسو آکھیا کدی یہاں نے آکھیا وے پایا کلوئی ایک فیضہ بیوٹی کریم دیں پایا یہاں نے آکھیا وے پایا ایک لپسٹک او ایمان نہ دسو کدی آکھیا او اینو رنگ کنے لائے نے اوچی بول کنے لائے نے اکی میں چڑیاں تے ممولے شنگارے رب نے کی میں موراں تے رنگ چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار ساڑے اللہ کولنے کی میں تارے دے رب نے نگینے جڑے نے اور ویکھو تے سے کی میں اسمان کھڑے نے تھما تھما تھلے نہ کوئی دیتے پولنے اے سارے اختیار ساڑے اللہ کولنے تیاں دے وے پوت دے وے اللہ دی مرضی ہے پروانے ہو قرآن دیو بیٹی رحمت ہے بیٹیاں نال پیار کریا کر جگان دے پیر علیہ السلام نے اپنی پوری زندگی دے اندر کسے کولوں بدلہ نہیں لیا کسے دے واسطے ہاتھ اٹھا کے بد دعا نہیں کی تھی اپنے کانڈ مبارک تے گندیاں اوجریاں میں برداشت کر لیاں آقا نے 3 سال شیب ابی طالب ویچ قید بھی برداشت کر لئی پروانے ہو گل نوٹ کرنے والی جے شیب ابی طالب ویچ پکھا بھی برداشت کر لیاں اپنے سر سے کوڑا کرکٹ بھی برداشت کر لیا اپنے گلے ویچ پھا بھی برداشت کر لیا آقا علیہ السلام نے آقا علیہ السلام نے آقا علیہ السلام نے اپنی ذات واسطے کسے کولوں بھی کدی بدلا لیا لیکن حدیث دے اندر ایک واقعہ موجود ہے ابو لاب دے پتر جڑے نے ابو لاب دے پتر میرے آقا کو لائے آن کے آندے نے اے محمد میں اتھے گل مکانی جے اتھے میں دعا کرنی جے اتھے گل مکانی جے لوگوں ایک گل پلے بن لیا جے جگان دے پیر علیہ السلام نے دند مبارک شہید کروا کے اپنا سر مبارک زخمی کروا کے اپنے کندیاں تے گندیاں اوجریاں برداشت کر کے اپنے گلے ویچ پھا
برداشت کر کے اپنے پیراں تھلے کنڈے برداشت کر کے شیب ابی طالب وچ 3 سال بھکھاں تے پیاساں برداشت کر کے طائف دیاں بستیاں وچ سر تو لے کے پیراں تک خون دیاں تتیریاں پئیاں چل دیاں نے تے آقا بے ہوش ہو کے ڈگ پیندے نے انہاں واسطے بد دعا نہیں کیتی زندگی دی اندر ایک موقع آیا کہ جدن ابو لہب دے پتر نے آ کے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم سانب اپنیاں تیاں رکھ کر اپنیاں تیاں آقا دی نبوت تو پہلے اے ابو لہب دے 2 پتر عتبہ تے عتیبہ انہاں دوواں ول میرے پیغمبر دیاں 2 بیٹیاں حضرت رقیہ حضرت زینب رضی اللہ عنہما انہاں دے نکاح ہو چکے سن رخصتی نہیں سی ہوئی جدو سورت تبت یدا ابی لہب و تب نازل ہوئی ابو لہب آندا ہے میں تواڈے نال اونی دیر تک گل نہیں کرانگا جب تک تسی محمد دیاں بیٹیاں نو طلاق نہیں دیو گے اے بدبخت بے ایمان آوندا ہے تے میرے پیغمبر علیہ السلام حتیم وچ بیٹھے نے اے بدبخت تھکن دی کوشش کردا ہے عرشاں والا رب بچاندا ہے تے نال آندا اے محمد تو رب ہید لئی پھرنا ہے اپنی نبوت لئی پھرنا ہے سانب اپنیاں تیاں رکھ کر اپنیاں تیاں اسی تیریاں تیاں نو طلاق دینے آ میرے پیغمبر علیہ السلام دے دل تے چوٹ لگی اللہ میں تیری توحید بیان کرنا اللہ میں انہاں دا مندہ تے نہیں سوچ دا اللہ میریاں بے گناہ بچیاں نو طلاقاں دین دینے پائے عرشاں والیاں انج کر کے ہاتھ چکے تے آکھیا اللہ جنگل دے کتیاں وچوں اے دے اتے کتا مسلط کر دے وی اللہ اینو زندہ نہ رہن دے وی اور لوگوں تیاں ایک ایسیاں چیزاں دے بابا جی گل بڑی پیاری کر گئے اور جگاں دے پیر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ آندہ میریاں بیماریاں نہیں جاندیاں پریشانیاں نہیں جاندیاں دکھ نہیں جاندے ازمیشاں نہیں جاندیاں تنگیاں نہیں جاندیاں فاقے نہیں جاندے تنگ دستیاں غریبیاں نہیں جاندیاں او اپنیاں بیٹیاں نو وضو کروا کے نماز پڑھائے کرے انہاں کولوں دعا کروائے کرے ایس کتاب دے اترن والے دی قسم دے جگاں دے پیر فرماندے نے اللہ انہاں تیاں بیٹیاں دے چکے ہاتھ خالی موڑ دے اے دی دعا قبول ہون دی دلیل تے گل مقامہ آقا علیہ السلام حتیم وچ نماز پہ پڑھ دینے اے ہوئی ابو لہب دے منڈے نے اونٹ دی اوجری لے آکے جگاں دے پیر علیہ السلام دی کنڈ تے رکھ دیتی آقا سجدے چ پے نے اونٹ دی اوجری ایک بندہ چک سکدا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی سب کہہ دیو ایک باری رضی اللہ تعالیٰ چھوٹا جیا قد دے کڈا کو قد دے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے اسی اتحیات بیٹھے ہوں دے عبداللہ بن مسعود کھلوتا ہوں دا پھر بھی نکاح ہوں دا اللہ اللہ تے ایک دن عبداللہ بن مسعود نے آکے شکایت کی تھی آقا آجڑے تو اڈے یار لینا اے میرا مذاق اڑان دے آقا فرمان دینے عبداللہ کی مذاق اڑان دینے آقا جی اینا مسواقہ لوانیاں ہوں دینا تو منو آن دینے عبداللہ چڑی درخت تے ذرا مسواقہ لا کے دے دے آقا جی اینا کھجوراں کھانیاں ہوں دینا تو میں انو آن دینے عبداللہ ذرا چڑی تو میں قد چھوٹا جی ہے چڑھ جانا ہوتے تو آقا پھر میں آکھیں گے عبداللہ او جا نال دا درخت ہے نا او دیاں میں کھجوراں لگ دینے یہ دنالو مٹھیاں نے آقا پھر میں ادھر ٹوڑ دیں دینے میں انہاں دی گل نہیں موڑ دا تے آقا جدو میں کھجور تے چڑھنا میریاں پنڈلیاں ویکھ کے نا تے ہس دینے تے جگاں دے پیر علیہ السلام فرمان دینے او کوٹلی والے او گل لکھ لے آجے اللہ تو انو مکہ مدینے دی حاضری نصیب فرما احد
پہاڑ 11 کلومیٹر لمبا ہے. کنے کلومیٹر؟ 11 کلومیٹر. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے عبداللہ بن مسعود اینا نو تیری عظمت دا پتہ ہی نہیں. اللہ اللہ اگر تیری ایک پنڈلی ترازو ویچ رکھ دیتی جائے تے دوجے پلڑے چے احد پہاڑ رکھ دیتا جائے تیری پنڈلی دا وزن زیادہ ہوئے گا. اللہ اللہ. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دے گئے. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 5-6 سال دے درمیان ہے. اپنی ہانن سہیلیاں ویچ کھیڑ دیاں نے پہیاں جا کے آندے نے پتیجی ہے تیرے ابا جی دا مکے والیاں حال کیتا ہے. او کوٹلی والیاں میں پھر قرآن دے اتارن والے رب نو گواہ بنا کے آنا اے پتر تے مرن دے بعد فیتے لے کے پیو دیاں زمینہ وانڈ دینے. جے ماپیاں دے دکھ وانڈ دیاں نے تے تیاں وانڈ دیاں نے. ماپیاں دیاں مصیبتاں دکھ وانڈ دیاں نے تے تیاں وانڈ دیاں نے. پترانے تے اجے دفن ہون دا انتظار بھی کئی نہیں کر دے جے باں پھول دینے اے تقسیمہ کر لگ پہندے نے. حضرت فاطمہ دوڑ دیاں آئیاں تے آکے نکے نکے ہتھاں دے نال اوجری لان دی کوشش کر دیاں نے. اوجری لیندی نہیں. ادھرو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مکہ دے سب تو امیر ترین تاجر نے. حضرت عبداللہ بن مسعود نے جا کے کیا حضرت صدیق نے اپنے کاروبار دی پرواہ نہیں کی تھی. دکان کھلی چھٹی او میں دوڑ دے آئے نے 2-4 ساتھیاں نو نال لیا اوجری پرا ہٹائی تے جگاں دے پیر علیہ السلام سجدے چوٹ کے اتا حیات بیٹھے نے. حضرت فاطمہ نے انج کر کے ہاتھ چوک لے کدے اگے پھر بولو. حضرت فاطمہ نے ہاتھ چوکلے تے کی آندیاں نے اللہم احسہم عددا وقتلہم بددا ولا تبکی منہم احدا. عرشاں والے یا ربا انہاں نو جان لے انہاں نو پہچان لے اللہ انہاں نو چنگی طرح سیان لے اللہ انہاں چو ایک بھی نہ چھڑی سارے ہی مار دیویں اللہ قتل کر دیویں تباہ کر دیویں ستیہ ناس کر دیویں ملیا میٹ کر دیویں اللہ کاکھی نہ رہن دیویں. اور کعبہ دے رب دی قسم ہے جا بدر دا میدان ویکھ پھر ایک کافر بدر دے میدان وچ سارے قتل ہو گئے کوئی بھی اینا چو باقی بچیا. تیاں کو لو دعا کروایا کر تے جیڑا تیاں نال پیار کرتا تیری پنجابی زبان چے بابا جی آندے نے 2 بیٹیاں پالیاں جس نے اور 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا. نوجوانوں ترجمہ موبائلہ چے ریکارڈ کر لو تے گلی گلی سنا دیو کر پوچھا دیو پوچھاؤ گے. اور 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا 7 نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. اور اسلام تھی قبل اندھیرا سی آیا مرشد تیرا میرا سی. اسلام تھی قبل اندھیرا سی آیا مرشد تیرا میرا سی. کل جگ نو او چمکا گیا. اور 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا 7 نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. او بیٹی روندی تے کرلاندی سی رو رو ہاڑے پاندی سی
زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا پالے خوب سنبھالے گا نالے ادب اداب سکھا لے گا وہ تے آخرت اپنی بنا گیا تے گل سنو اور بیٹی خوشبو پریا پھول لوگو ایک وری پیار نال کہہ دیو تیاں والے پہنا والے ایک وری پھر کہہ دیو اور بیٹی خوشبو پریا پھول لوگو جڑے بازاروں نے مل دے مول لوگو ایتے ہیرے موتی انمول لوگو یزدانی مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے ایک وری میرے نال مل کے آخری وری پڑھ لو دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی پا گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین بھائی جتنے بیمار نے تمام بیماراں واسطے دعا کرو اللہ تمام بیماروں صحت کاملہ عاجلہ نصیب فرما بھائی محمد علی اپنے بیٹے واسطے کہہ رہے ہیں اللہ انہاں دے بیٹے نو صحت والی تندرستی والی اللہ لمبی زندگی عطا فرما بھائی فوت شدگان واسطے میرے مشفق محسن مربی میرے روحانی باپ میری مراد حضرت مولانا حافظ محمد ادریس صاحب زیا مرحوم رحمت اللہ علیہ اور واجب القدر قابل صد احترام تو اڈے علاقے دی جانی پہچانی شخصیت ولی کامل حضرت مولانا سید خبیب شاہ مرحوم رحمت اللہ علیہ انہاں واسطے اور بائی عبدالقدوس عبدالحفیظ انہاں دے والد محترم اور گاؤں دے جتنے بزرگ جیڑیاں میریاں روحانی ماما بہنا بائی اللہ تیرے کل آ چکے ہیں انہاں تمام واسطے درد دل نہ دعا فرماؤ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما آمین ذرا بلند آواز نہ مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما اللہ رات دے 2 بجے دا ٹائم ہو گیا اے بندے رات بھی جاگ دے رہے نے جلسے جے اللہ پھر آج پروانے رات دے 2 بجے تک بیٹھے رہے نے اللہ انہاں دا بیٹھنا قبول فرما میرے اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما اللہ اپنے پیغمبر علیہ السلام دا پکا سچا تابعدار بنا میرے اللہ جڑے بیمار نے انہوں نے صحت عطا فرما اللہ جڑے پریشان نے انہوں دیا پریشانیاں دور فرما اللہ جڑے مصیبت زدہ نے انہوں دیا مصیبتاں دور فرما اللہ جڑے تنگ دست نے انہوں دیا تنگ دستیاں دور فرما مولا جنہ دی اولاد نے نیک اولاد عطا فرما عرشاں والیا جنہ پہنا دے ویر نے انہوں نے نیک ویر عطا فرما میرے مولا جنہ دیا گورداں خالی نے اللہ انہوں دیا گورداں ہریاں فرما میرے مولا جتنے مسلمان فوت ہو کے تیرے کو لا چکے ہیں اللہ انہوں دیا غلطیاں کتائیاں تو درگزر فرما میرے اللہ انہوں جنت الفردوس یا اللہ مقام نصیب فرما میرے مولا انہوں اللہ علیین نصیب فرما میرے مولا سڑیاں اولادہ نو نیک تے ایک بنا اللہ سانو تمام نو مواحد بنا
اللہ 5 وقت دا پکا سچا نمازی بنا اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا اہل و عیال نو نیک بنا اللہ ساڈے اندر اتحاد و اتفاق پیدا فرما اللہ ملک پاکستان دے اندر استحکام اور ترقی نصیب فرما اللہ اے دے دشمناں نو تباہ و برباد فرما اللہ اے دے محافظاں دی حفاظت فرما اللہ اے دے اندر کتاب و سنت دا بول والا فرما اللہ میرے مسلک دا غلبہ تے چرچا فرما اے میرے اللہ زندہ رکھی تے اسلام تے رکھی اللہ موت آئے تے اپنے راہ شہادت دی موت عطا فرما اللہ جنہیں آئی دا پروگرام کیتا اہتمام کیتا حصہ پایا تعاون کیتا سنیا سنایا اللہ چھوٹے بڑے اللہ جڑے بھی آئے نے اللہ تمام دعونا قبول فرما کے ذریعہ نجات بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین